آقا نے فرمایا شہد یہ مکھیے جی آقا فرمایا شہد کیویں بنانی ہے عرض کیتی آقا میں کدے اس باغ وچ جانی ہاں اوتھوں پھلاں دا رس چوسنی ہاں کدے اس باغ وچ کدے گلاب دا پھل کدے کوئی پھل میرے آقا نے فرمایا سارے پھلاں دا رنگ کچھ ہے آقا نہیں فرمایا ذائقہ اکو جی ہے آقا نہیں میرے آقا نے فرمایا اونا دا ذائقہ بھی اکو جیا نہیں رنگ بھی اکو جیا نہیں شہد بھی اکو جیا نہیں ہر پھل دا رنگ وکھرا ہے خوشبو وکھری ہے ذائقہ وکھرا ہے پر شہد مٹھا ہے ایدی وجہ کی ہے شہد نو مٹھا کیویں کرنی ہے مکھی دی گل سنان لگا انساناں نو اگر سمجھ آ جائے مکھی آندی ہے مدینے دیا تاجدارا اے سونیا ودعا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ماں داغ دے نینا والیا سونیا جدوں میں باغاں وچوں پھلاں دا رس چوسنیاں جدوں میں جا کے اور رس نو چھتے تے سٹن لگنیاں آقا میں رس بعد سٹنیاں پہلو تواڈے تے درود و سلام پڑھ لینیاں آقا پاویں پھل کوئی ہے رنگ کوئی ہے ذائقہ کوئی ہے اسی درود و سلام پڑھ دیاں جانیاں رب اس رس نو شہد بناندا جاندا